اللہ کریم حد مقرر کرے او پانی پی شربت پی پھلاں دا جوس پی حلال چیزاں کھاوی پی شراب دے نیڑے نہ جاوی نہیں تے برباد ہو جائے گا اساں اللہ دیاں حداں ہی توڑی جائیے اللہ فرمائے کہ حلال ویکھی تے حرام نہ ویکھی ہر ویلے حرام ول نظر آن پھر آمن ہونے ربیع الاول آ رہے آئے قبلہ شاہ صاحب بیٹھے مشائخ ساڑے بیٹھے علماء بیٹھے حضور دے نوکرے بیٹھے کئی تساں دیکھو گے ربیع الاول چاون گے مولوی صاحب پیر صاحب شاہ صاحب کوئی وظیفہ دسو حضور دی زیارت ہو جائے میں پوچھنا چاہنا کدی شیشہ ویکھ کے اپنے تو پوچھے آئی جیڑی اکھاں دن رات ٹی وی ویکھن تے عورتاں ویکھن غیر محرم تے رنڈیاں ویکھن نچن والیاں تے جناب اعلی نظر بھی پوے تے جناب اعلیٰ گانے آتے تے فلماں دے پوسٹراں تے پوے جیدی اکھچ پورے جہان دے گندے منظر کھڑے ہوون کیا اے اکھ حسین کریم دے نانے نو دیکھن دے قابل رہ گئی ہے کیا اے اکھ حضور نو تکن دے قابل رہ گئی ہے کیا اے جناب اعلیٰ اکھ لجپال دے جلوے تکن دے قابل رہ گئی ہے دیکھ ذرا غور کرے تھے بیٹھے ہوئے جوانو تیرے پنڈ دے اندر اگر کوئی شادیاں تے شراباں پیوے تے پھر آکھے خوشی کا موقع ہے مولانا آج تو پابندی نہ لگاؤ آج تو جناب خوشی کا موقع ہے ایسے جناب اعلیٰ باتیں نہ کرو انہوں کوئی ایک ایسا ہے جڑا گل کرے کہ علماء تو پوچھ لے یہ مسئلہ شریعت دا کہ جتنا حصہ جناب اعلیٰ پیشاب دا کپڑے نو لگ جائے تے کپڑا پلید ہو جاندہ ہے شراب دا بھی اتنا حصہ کپڑے تے لگ جائے تے کپڑا پلید ہو جاندہ ہے دوجے لفظاں وچ پیشاب جیسی گندی چیز یعنی جتنا پیشاب پلید ہے شراب بھی اتنی پلید ہے تے پیشاب جیسی گندی شے زبان تے سٹے پھر اسے زبان نل کلمہ نبی دا پڑے او یارو کدی سوچی آئے پیشاب پر کی گندی شے زبان تو گزرے پھر اسے زبان نل مصطفیٰ دا کلمہ پڑھیا جائے اللہ رسول دا نام لیا جائے کیا مسلمانوں ایک اللہ سانو زیب دینیاں نے کیا اے سانو جناب اللہ ایک ہے میں گلنا باقی اگے دیاں سزاوات تے جزاوات تے بہت زیادہ نے کہ میرے آقا نے فرمایا شرابی نو جہنمیاں دا پیشاب تے پخانہ تے پیپ دا کھول دا ہویا پیالہ بھر کے اس ویلے شرابی نہ لے آیا جائے گا حضور فرماندے نے اتنا گرم ہوئے گا کہ شرابی دا اتے آلا ہونٹ کٹھا ہو کے سر تے چڑھ جائے گا تھلے آلا ہونٹ ہوندہ ہوندے پیراں وچ جا پوے گا جدوں منہ وچ زبردستی انہوں ڈیلن گے ہوندی آندراں کٹ کے ہوندے پیراں وچ سٹ دے گا اے گلاں تے بعد وچ نے لیکن اس دھرتی تے اگر اتنی بھی محبت سچی ہوئے کدی سوچی آئے حضور نل پیار بھی ہوئے تے زبان گندی کر کے پھر حضور دے نام لے جاون او مسلمانو آج وعدہ کر کے اٹھو آج تو بعد ساڑا جینا بھی رسول اللہ واسطے ساڑا مرنا بھی رسول اللہ واسطے ہاتھ چک کے بولو انشاءاللہ یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ایتے ہو گیا کہ آج تو بعد اساں اپنے رب دی مننا گے بولو انشاءاللہ دوسری ڈیوٹی ہے رسول اللہ نال محبت چلیے جی 14 صدیاں آج دی عورت ایک پردے دا بوجھ نہیں چک سکتی آج دی عورت نو آکھیے کہ شادی تے نچنا نہیں گانا نہیں میک اپ کر کے کیمرہ مین دے کے نہیں آنا تے وہ کہنیاں نے کہ یہ شادی ہوئی کہ کل ہوئے شاءاللہ کل ہو جانو اس عورت دے جڑی حضور دے دین نو کنڈ کرے شاءاللہ کل ہو جانو اس عورت دے جو مصطفیٰ دے دین منہ موڑے آؤ چلیے 14 صدیاں پہلے اسلام دی سب تو پہلی شہید عورت اے اعزاز ایک عورت نو ملے اگر عورت سمجھے تھے کہ اسلام دے اندر شہادت دا رتبہ پہلے مرد نو نہیں ملیا ایک عورت نو نصیب ہو اے ٹی وی آلیاں تو انہوں نہیں دے سکتا اے محمد عربی دے نوکرہ نے آؤ جناب اعلیٰ چلیے 14 صدیاں پہلے اس بی بی دی گل کریے جس بی بی دا نام جناب بی بی سمیہ ہے حضرت عمار ابن یاسر دی جناب اعلیٰ والدہ پاک کے بوڑھی اما جناب اعلیٰ جی دی والاں تو پکڑ کے ابو جہل تے جناب اعلیٰ ہوندے حواری انہوں مار دے مکے دے چوک چلے آئے آج دی عورت نو اتنی بار بھی نہیں ملی دین
واسطے اج دی عورت خوشی نال اپنا دوپٹہ اتار کے اپنے فوٹو اترواون تے راضی ہو گئی. اج دی عورت ایک موبائل واسطے عزت دے سودے کرن واسطے راضی ہو گئی. ایک پیپسی دی خاطر اوندے تے فوٹو لاون دی خاطر عورت جناب اپنا چہرہ کھولن تے راضی ہو گئی. ایک شیمپو دی خاطر کافراں دے صابن دی خاطر کافراں دی کریماں دی خاطر مسلماناں دی عورت اپنے چہرے نو کھول کے غیراں دے اگے آون تے راضی ہو گئی. آؤ 14 صدیاں پہلے تانوں دسیے اس اسلام پیچھے عورت نے کتنی بڑی قربانی دیتی. تے یاد رکھ لو اس دھرتی دے نام اداکاراں تے گلوکاراں دے زندہ نہیں رہندے. نام جدوں بھی زندہ رہندے نے حضور دے دین دے وفاداراں دے نام زندہ رہندے نے. اچھی بولو ذرا. اس بی بی نے جناب آلہ نام حضرت بی بی سمیہ کلمہ آقا دا پڑھیا مار دے کافر چوک چلے آئے. کلمہ چھڑنا کہ نہیں ہونے کیا نہیں چھوڑنا. 2 اٹھ منگوائے ابو جہل نے. ایک ادھر کھڑا کیتا ایک ادھر کھڑا کیتا. ایک اٹھ دا رسا بن کے بی بی دی سجی لت وچ بن دیتا پھر کھبی لت رسا بن کے ادھر دے اٹھ نال بن دیتا. سنو اے مسلمانو اٹھا نال بن کے بی بی نو پھر پوچھیا گیا ہے دس بی بی جان دینی ہے کہ اسلام چھوڑنا ہے. انہیں آکھیا ہے کی کرے گا جے میں کلمہ نہ چھوڑا. انہیں کہا میں تینوں چیر کے 2 ٹکڑے کر دیواں گا. انہیں کہا پھر اتنی جی گل ہے اگر پھر 2 ٹکڑے نہ کر 2 لاکھ ٹکڑے کر تینوں ہر ٹکڑے وچوں رسول اللہ دے دین دی آواز آوے گی.